محبوبہ میں کو تیرے وڈوات چر دی قسم ہے محبوبہ میں کو تیرے وڈوات چر دی قسم ہے او چر دو تجنا آسو گہنے دے محبوب خدا نے پوچھا علی کیوں رو دے کیڑی چیز جڑی علی پروارت سونیا میری نماز قضا ہو گئی اے اللہ دا پیارا رسولا رو جانا دا سردارا رحمت للعالمین نبی سونیا محبوبہ میری نماز قضا ہو گئی سونا محبوب فرمے دے اٹھو علی قضا پڑھ کے نو سونیا میں کیویں قضا بنا میں قضا کیویں بنا بطول دا شوہروں کے کعبے دا گورنر رو کے سونیا تھوڑا سوچ رو کے تہاڈا بھائی ہو کے میں قضا کیویں بنا میں تے ادا کر سہی محبوب دا اختیار دا دیکھو پہلے جناب علی کفار آگ دے بہن موجزہ مگ دے بہن آگ دے بہن سونے اللہ دا سچا رسول نہیں تے چادر دے دور ٹکڑے کر جا ان 70,000 فرشتہ ہے سورج کو غروب کرے دابی آئے محبوب نے انگلی کا اشارہ کیتا ہے سورج مغرب کی نے اثر دے اٹھے آگئے علی اٹھو اج نماز پڑھو تھوڑی نماز ادا سی ہن جتنا فرشتے رب دے راونے میں سورج کو واپس گن کے نہیں من سکتے جتن علی نماز نہ پڑھ نہیں علی نماز پڑھیے نماز ادا ہو گئی ہے اور 70,000 فرشتہ سورج کو لہنگا بھی ہے محبوب دی طاقت دیکھو 70,000 فرشتہ بھی نال آتا بھی ہے سورج بھی نال آتا بھی ہے اللہ اللہ مسلمانوں محبوب علیہ السلام دی شان عظمت زمین دوت میں دیکھو تے آسمانہ دوت میں دیکھو حضور علیہ السلام دی شان ایسی کہ حضور علیہ السلام جس ویلے مسجد نبوی شریف دے جو خطبہ دے والا ممبر رہی کھجی دا دودھ دئی کھجی دے دودھ دے لائے گے جدا محبوب خطبہ دے ورات لوگ سن بیان ایک حضور غلام صحابی رسول ایے سونیا میرا ایک غلام ہے جیرا درکان کا کام کریں دے حکم دیو تا میں تمہارے کتے کوئی سونا جیا ممبر بڑھوا میں کاٹی دی کوئی سونی جی شے بڑھوا کے جیڑی توڑی مسجد اندر رکھا دے ماں اندھے تے تسا بیت خطبہ فرماؤ اللہ دے محبوب دے غلام حضور اجازت دیتی ہے بی بی تو اپنے درکان کو حکم دیو ممبر بڑا گنے جڑا ممبر بن گئے بی بی نے اجازت طلب کی ہے اے رسول خدا ممبر بن گیا حکم دیو مسجد وچ رکھ گنو جڑا مسجد اندر او ممبر نکل دا آیا ہے محبوب خدا وہ تو جمعہ دا ٹائم ہویا ہے محبوب خدا لکڑ دے ممبر دے اتے کھڑا ہو کے خطبہ دیوان لگے جنا خطبہ دیوان لگے اور کھجی دا دوڑے ای میرو دے حدیث آئے جو لکھتے ہیں جی میں بال ماکنے بغیر رو دے ای میں رو دائی حضور خطبہ دینے چوپ ہو گئے خطبہ دے چوپ ہو گئے او کھجی دے دوڑے دے پورون کے جی میں ماں بچے کو باکل پہ دیئے میں سرکار نے باکل پایا ہے سرکار نے فرمایا ہے آئے کھجی دے دوڑا کیوں رو نہیں سونیا تھوڑی نسبت کنے جدا ہو گیا
تو آدھی نسبت میں کو جنت لوڑ کنائی میری جنت آئی محبوبہ سرکار فرمایا اے قدیدہ دنا آگے دانتے کو سر سبز کر دے وہاں شاداب کر دے وہاں یہ دنیا والے اوسن تیرے پھل کھا دے راسن سبحان اللہ جے آگے دا اساتے کو جنت بھجوا دیوں تو اتھا بھی ساڑے قرب دے وچ آوے سے سرکار علیہ السلام نے او ایسا کتا کہ منبر رسول جرا لکڑی دا بنیا ہویا ہی کو چوا کے کجی دے دل کو تلے دفن کرایا تے اتو او منبر کو رکھ دیتا آج بھی او منبر بھی موجود ہے تے سرکار دے غلام لے کے اکی جھرنے میں حضور دی رحمت للعالمین نبی دی شان و عظمت اما حلیمہ پاک فرمیدن کہ حضور جدا میرے گھر دے اندر تشریف گھن کے آئے نا ایسی عظمت و شان میں ڈٹھی گھر دے اندر اتنی برکتہ ہویا کہ پہلی جڑی میری زندگی گزری پئی ہے کدہی اتنا میکو راحت سکون کدہی نصیب نہ ہویا ہے تے فراوانی بھی کدہی نصیب نہ ہوئی ہے دوستو جدا اللہ دا نبی آئے گھر دے اندر اتنی نعمتہ آیا کہ بی بی پاک فرمیدن میں گنے نہ سکتی ہمیں سبحان اللہ سبحان اللہ پاک محبوب علیہ السلام دی محبت نصیب فرماوے حضور علیہ السلام دا پیار نصیب فرماوے حضور دی غلامی نصیب فرماوے اللہ پاک محبوب علیہ السلام دا صدقہ اس جلسہ عظمت قرآن کو اور میلاد مصطفیٰ دے اس جلسے دے جتنا ہی دوست احباب اس جلسے دے معاونین ہیں اللہ پاک انہاں دے مال رزق دے اولاد برکت نصیب فرماوے اللہ کریم حضرت العلامہ مولانا جناب قاری غلام شبیر صدیقی صاحب دی عمر دے اندر برکت نصیب فرماوے اور اللہ کریم اس مدرسے کو تا قیامت آباد و شاد فرماوے اللہ کریم محبوب دے اس غلام دے اس دینی درسگاہ کو کام